السلام علیکم ناظرین، کی حال ہے جناب؟ خیر صلا ہے، طبیعت صحت ٹھیک ہے؟ میں جناب اطہر فاروق تے تسی ویندے پئے یوٹیوب چینل جگنی ٹی وی HD۔ جگنی ٹی وی HD اچ ویلکم تے جی آیاں نوں جناب۔ کی حال ہے؟ خیر صلا ہے؟ امید کرینا میرے سارے بھین بھرا ٹھیک ٹھاک تے خیر خیریت نال ہوسن، اور دعا کرینا اللہ تعالیٰ سارے میرے بھین بھراواں نوں خوش و آباد رکھے، ہر پریشانی، دکھ، تکلیف توں دور رکھے۔ خوشی رہون، خوشی رہون، ہسدے تے کھیڈدے رہون تے مسکراندے رہون تے اپنے خاندان وچ فٹ رہون۔ اور دعا کرینا جنہاں دے والدین وفات پا چکے ہن، اللہ تعالیٰ انہاں نوں جنت الفردوس اعلیٰ توں اعلیٰ مقام عطا فرماوے۔ اور جنہاں دے والدین زندہ نے، او ہر بیماری، دکھ، تکلیف توں دور رہن، اپنے اولاد دے وچ خوشی تے سکھی رہن۔ میری اس دعا توں بعد ایہہ گل ہے کہ میں ساریاں دا دل دی اتھاہ گہرائیاں توں شکریہ ادا کرنا۔ یار، میرا پہلا چینل گیا، مینوں اوہدا دکھ نہیں، لیکن تسی محبت دتی ہے۔ آپاں 15-20 دیہاں دے وچ 400 سبسکرائبر پورا کر لیا، ایہہ مینوں بڑی خوشی ہوئی ہے۔ یار، ہور تھوڑی جیہی محنت کرو نا، ہور تھوڑی جیہی سپورٹ دیو نا، تے اپنا چینل کدوں دا کداں ہی نکل سکدا ہے۔ تے مینوں سپورٹ دیو یار، رل مل کے آپاں چینل نوں اگاں لا جاویے، اگاں توں اگاں لا جاویے، سبسکرائبر پورے کری، مونیٹائز کرواؤ یار، یار برزی یار، تہاڈے بیلی رہیو تسی۔ تے میں ہن جتھے کھلے میں تہانوں وکھا رہیا، ایہہ ہے میرا گھر دی چھت، جیہڑی چھت ہے نا، چھت، گھر دی چھت، او ایہہ کبوتر نے، کبوتر رکھے ہوئے نے میں، چھوٹے جیہے، تھوڑے جیہے نے، زیادہ نہیں ہن۔ ایہہ لڑ رہے ہن، مادی تے نر لڑ رہے ہن۔ تے اس توں بعد ایہہ تے کیسا ماحول میرے چھت دا ہے؟ اچھا ہے نا؟ اگر اچھا تو کمنٹ وچ، لائک which لازمی دسنا۔ یار تسی نا، ہک ہور گل کراں یار، میں ٹک ٹاک تے لائیو ہی آمنا نا، میرے قسم نال نا، ہر پاسے پتہ نہیں بندے لگدے بہوں ہن، بہوں لگدے، بہوں لگدے۔ کوئی غلط ویڈیو چڑھائی کھلا میرے خلاف، کوئی گالیاں والی چڑھائی کھلا، کوئی کجھ جی کوئی چڑھائی کھلا، لیکن میرا من صاف ہے، میرا دل صاف ہے، تے اللہ محنت دا پھل دیسی۔ تسی میرے بھین بھرا میرے نال ہو تے مینوں کوئی ٹینشن نہیں۔ تسی جے میرے نال نہیں ہو تے نال ہی مڑ میں ویڈیو ہی نہیں چڑھاونی آ۔ ہن تہاڈا کم ہے بھراواں دا، مینوں ہک ہک بندہ کمنٹ کر کے حوصلہ افزائی دیوو، شیئر کرو، اور میں نا اپنے دوستاں نوں واٹس ایپ تے شیئر کرو اور کمنٹ کرو۔ انشاءاللہ اگلی ویڈیو چ میں تہاڈے کمنٹاں دا ذکر کریساں بھئی فلانے فلانے میرے بھرا مینوں کمنٹ کیتا، فلان بھرا بھین میری کمنٹ کیتا، تے تہاڈے کمنٹاں دی انتظار رکھساں۔ میں ایہہ شکریہ ادا کرن واسطے ایہہ میں ویڈیو بنائی ہے۔ جاں میرے چینل سبسکرائب کیتا، لائک کیتا، شیئر کیتا، انہاں دا دل دی اتھاہ گہرائیاں توں شکریہ اور دعا کریساں سارے بھین بھرا فٹ فاٹ رہسن۔ تے جے مینوں سپورٹ دتی آؤ تے آپاں چینل نوں دبی جاونا، دبی جاونا، لئی جاونا اتھوں تک چینل جتھوں تک پہلا گیا ہے۔ جدوں اپنا چینل پہلے تک وگ گیا، آپاں دی ساریاں ٹینشناں ختم ہو جاسن۔ کل نوں فنی ویڈیو آمسی، اج صرف شکریہ ادا کرن واسطے تے میں اپنی چھت وکھاون واسطے تہانوں بنایا۔ میں نواں گھر بنایا ہی تے اوہدی چھت تے، چھت دے اُتے صرف کبوتر تے راتی تھائیں سویندا۔ تے ایہہ اج the video آپ نوں کیسی لگی، میری خوشخبری کہ جیہڑی تہانوں شکریہ ادا کرنا، تہانوں کیہو جیہا لگا؟ اگر چنگا لگا، کمنٹ، لائک، شیئر لازمی کرنا اور دسنا بیلیاں ساتھیاں نوں بھئی ایہہ اطہر فاروق حاجی منظور حسین کرلو دا شاگرد نواں چینل بنایا۔ پہلا چینل لگا گیا، اڈ گیا، ایہہ نواں چینل بنایا۔ اس چینل نوں سبسکرائب کرو، شیئر کرو، بیل آئیکن منڈو، کمنٹ کرو تے روزانہ فنی ویڈیو، روزانہ فنی ویڈیو، روزانہ فنی دانے تے فنی ویڈیو، فل ماحول، فل پروٹوکول، ہاسا مذاق۔ پہلے تاں گرمی بڑی آہی، گرمی، آئے آئے آئے، ویکھ لو، حالے وی میں گرمی اچ کھلا، ویکھو نا کتنی گرمی، دھپ تے سورج ویکھو کیڈا سورج ہے۔ سورج دے باوجود میں دھپ تے ولاگ ہی ہویا، ولاگ بنا رہے ہیں ویڈیو۔ کہ میرے بھین بھرا میرے تے ناراض نہ ہوون، جیہڑے میرے بھین بھرا ناراض ہوندے نا، او نہ ہوون۔ تے میرے دل دی خوشی ہے کہ تسی یار میری سپورٹ کرو، جتنا ہو سکدا سپورٹ کرو۔ اپنے دوستاں بیلیاں نوں آکھو، نال آوانڈھیاں گوانڈھیاں نوں آکھو، اطہر فاروق نواں چینل بنایا اسے جگنی ناں دا، او بھل جاؤ، ہن نواں دوبارے اوہنوں سبسکرائب کرو۔ تسی میرا چینل سبسکرائب کرنا، میرا کلو خون دا ودھ جاونا تے مڑ فنی ویڈیو، فنی ویڈیو تے فنی ویڈیو ٹھا تے پنڈا پنڈا۔ تے ملنے آں نیکسٹ ویڈیو تے، اس وقت تک اجازت۔ پاکستان زندہ باد۔